میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لیں کہ ہم بھی اسے جانتے نہیں۔ بڑی مہربانی۔ میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لے کہ ہم بھی اسے جانتے نہیں۔ آواز کرو، بہت خوبصورت لفظ ہے۔ وہ جان لے کہ ہم بھی اسے جانتے نہیں۔ وہ جن کو اپنی جان سے پیارے نہیں حضور، وہ جن کو اپنی جان سے پیارے نہیں حضور، صف عاشقاں میں ہم بھی اسے پھر مانتے نہیں۔ وہ جان لے کہ ہم بھی انہیں مانتے نہیں۔ وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ ممتاز قادری نے تھانی تھی جس طرح، ممتاز قادری نے تھانی تھی جس طرح، ممتاز قادری نے تھانی تھی جس طرح، سب لوگ اس طرح کی یہاں ٹھانتے نہیں۔ وہ جان لے کہ ہم بھی انہیں جانتے نہیں۔ اور آخری اشعار مولا علی پاک دے درود پاک دے۔ آخری اشعار علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، کیا چھوڑو؟ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باد محمد دا، علی باد محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر، آپ کو چاہتا علی ورگا زمانے تے کہ گل علی دی کر دیاں ساواں دا، ساواں دا ساواں دا
جے گل علی دی کر دیاں ساواں دا سامان ختم ہووے دے قصہ علی دا حاکم نہیں مقدا انسان ختم ہووے دے ہے درد ہر دل دا ارمان ختم ہووے دے دوجا پیر رکاب تے نہیں رکھ دے قرآن ختم ہووے دے علی ورگا زمانے تے اب جا علی ورگا زمانے تے کوئی اور آخری شعر بڑا خوبصورت اچھی اچھی شان علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر بھی خامینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا